بہت ہی سینئر لکھاری، پتہ نہیں ساڑھے ورگے کتنے طالب علم انہوں نے ویکھ ویکھ کے شاعر ہو گئے۔ جناب جہانگیر ساول صاحب تشریف لمدے، جناب جہانگیر ساول صاحب۔ ابتدا اللہ کریم دے اچھے سچے نام دے نال جڑا لے کے تعریف لے کے حمد و ثنا اپنی مرضی میں مالک مختار، انتہائی واجب الاحترام، ذی عزت ذی قدر مہمانان معظم، صورتحال جناب دے روبرو ہے۔ شہباز بھائی واللہ باللہ کچھ تعلق جڑے وہ بندے نو بگاڑنے اوکھے کہ جیڑا قربت دا تعلق ہوئے اس واسطے تکلیفاں میں اوڈیاں بڑھیاں ہوندیاں۔ اج تو ہزاراں سال پہلے ایک تعلق نبھاؤن واسطے ایک سر نیزے تے ٹنگی گیا، ہن او جڑا تعلق رکھن والا او دی ریس نبی بھی نہیں کر سکدے۔ ہن ساڈی مجال نہیں، اسی اس زمانے دے بندے ہاں تے پورڑے جے بندے ہاں، ساڈے کول ناطق بلوچ نال تعلق قائم رکھن کان اے اکھیاں جڑیاں سی ٹنگ کے وکھائیاں۔ اللہ پاک تعالی سلامت رکھے، اللہ تعالی سلامت رکھے، تے تہاڈی محبت تے جو اینٹی بائیوٹک ٹیکہ لگ جاوے تے پیچھے کوڑ پنیر دا شربت لے کے ایک بندہ کھڑو جاوے، بے وقوفی جے لفظاں نال تسی جاگ سکدے ہوندے تے خوشامد نہیں۔ آباد ادر صاحب دے لفظ اینٹی بائیوٹک جے اوکی تہاڈے تے اثر نہیں کر سکے تو میرے کول تو کوڑ پنیر والا بھرڑا جے سیرپ، ہن میرے کولوں اثر بھی کوئی نہیں، میں لفظ سنائی سکتا جگہ لے میرا تساں او مان میں جڑا ہو بجا سو ان اگے بولوا میں بھی کوشش کرا بھی چلو لفظاں نال۔ ہن میں جے معاف کرو تو میں واللہ باللہ چنگا ٹائم ہے تے اے جگہ جس تے محمد والے محمد دا ذکر ہو رہا بڑی مقدم جگہ ہے، جے تے معافی مزمل بلوچ تو لے دو تے مزاج وچ ایک گل بھی ایسی کوئی نہیں جڑی تہاڈی کوش گزار کی تے جے مزمل نو راضی کرن واسطے میں دو چار شعر اوکھے سوکھے سناواں، او میں نہ تہاڈے تعداد دی طلب واسطے سنانا تے نہ کوئی اپنی شاعری ثابت کرن واسطے سنانا، وہ میں صرف یہ چلاکی کرنی ہے جی میں کوئی چنگا پیارا پرانا آئے ہوگا نا وہ بندے چول چڑھیں دے موڑ نال مٹھے چ چڑھیں دے موڑ سلاد بنائیں دے موڑ نال پھرنی چ بنائیں دے گھرے والی آدھی بھی ہے ایک مٹھا چ بنایا تو آدھا بیڑی اس کو وات ہونا جی میں راجی ہوندے بندہ جا راجی کرنا اور بندہ کھاندا ایک لقمہ جڑا نا روٹی دا شہباز بھائی تے ہن میں گلاں نہ اذان دے ٹائم دیاں تے میرا دل دو ترے گلاں محمد والے محمد دے متعلق ہے جناب نے کی تے حاضری ساڈی ہن بھی نہیں نہ قبول ہونی اس ٹائم تے موڑ ساڈی پچھلی ساری رات تے اجازت میں اول مہمان تو لے کے آخری مہمان تک چاہساں جے میرے تو ہر لحاظ نال تسی سارے باشعور بھی ہو میرے تو سینئر بھی ہو تے بالکل مختصر نہ زیادہ جناب دا ٹائم میں لینا چاہنا مزمل صاحب بھی ایک دو شعر تانوں سناونے نے تے جے جاگتے ہویا ہے نہیں تو مڑ تہاڈا اپنا مقدر انہاں دا اپنا مقدر تے میں آغاز دے وچ اللہ تبارک و تعالی دی حمد دے دو چار شعر
کہ جواب اس پاسے آواز ہے جڑا بار بار تواڈے ال مڑنا پوسی ہو اذیت تھوڑی آسانی ہو جائے. جی سر کہ میرا مالک تیری شانہ دا ادراک شعور تو بالا ہے. بابا دی خاکی صاحب بالکل معافی صرف توجہ کی درخواست ہے جی گزارش کرا ہوں اپنے ذہن عالی دے اندر جگہ عطا کر دینی. دعا دے قابل ہوئے تو دعا فرما دینی نہ ہوئے تو باسط بھائی اس گل کو شہباز بھائی کو خوبی واقف نو ہر چھوٹی بڑی نشست میں آپ گزارش کرنا بھائی نلائق بندے نو اضافی نمبر دیو نا تو لائق بندے دے کٹو نا. اگر یہ زیادتی کر سو تو بات لائق بندہ بھی محنت چھوڑ دے سی نلائق بھی چھوڑ دے سی. لائق اس تو انوار بھائی چھوڑ دینا ہے جو تو ساری رات پڑھ کے بھی وہ 60% ڈیوے پال کے درنے دا فائدہ. نلائق اس تو چھوڑ دینا ہے کچھ نہ لکھے میں جو 60% سر کھپاؤں گا. غفران بھائی تھوڑی محبت میرا مالک تیری شانہ دا ادراک شعور تو بالا ہے. میرا مالک تیری شانہ دا ادراک شعور تو بالا ہے. کائنات دے ذرے ذرے وچ تیرا نور ظہور تو بالا ہے. ناطق بلوچ صاحب تو آپ تے کی رب آقا دا تیرا پاک رسول نرالا ہے. او دبا کی حسن میں ایک پاسے واللیل دی زلفاں والا محبت سر توڑی محبت تو آپ تے کی رب آقا دا تیرا پاک رسول نرالا ہے. او دبا کی حسن میں ایک پاسے واللیل دی زلفاں والا ہے. جی جاگ سکتے ہو تو تواڈیاں جھوڑیاں تواڈی عقیدت سپورٹ کرنا چاہنا کہ تاہا یاسین مزمل ہے تیرے پاک رسول دے کیا کہنے. تاہا یاسین مزمل ہے تیرے پاک رسول دے کیا کہنے. تیرے پاک رسول دے کیا کہنے جس گھر تے آپ درود پڑھیں حسین بطول دے کیا کہنے. جندی جتی زینت عرشاں دی اس قدم حسین دے کیا کہنے. خاکی بھائی جتھے لگ دے آئے وہ قدم حسین اس پاک زمین دے کیا کہنے. اور بس مقدی سامل گل کرداں اس نور العین دے کیا کہنے او دے ویر علی دے کیا کہنے او دے حسن حسین دے کیا جی نوازش قبلہ یہ تکلیف نہ سمجھ اوکے سوکے دے لے شباز بھائی میرے ساواں دی تسبیح تے ذکر تیری کریمی دے. میرے ساواں دی تسبیح تے ذکر تیری کریمی دے. کیویں لکھے قلم میرا قصے تیری رحیمی دے. عابد اظہر بھائی کیویں لکھے قلم میرا قصے تیری رحیمی دے. اور کرشمے تیری قدرت دے نہیں آ سکتے شمار اندر. مزمل بھائی کرشمے تیری قدرت دے نہیں آ سکتے شمار اندر. پرندے بھی سنا کر دے جدن اڑ دے قطار اندر. اور 70 ماواں تو ود شدت میرے اللہ دے پیار اندر. کرے ازمائش بک ویندن نبی زادے بازار اندر. کرے ازمائش بک ویندن نبی زادے بازار اندر. ابابیلاں دے لشکر تو باویں ہاتھی مرا چھوڑے. ابابیلاں دے لشکر تو باویں ہاتھی مرا چھوڑے. دیوے پردہ تڈوراں تو اگے جالا تنا چھوڑے. کریم ایڈا او منگتے نو کر اتنی زر عطا دیوے کسے فرعون ورگے نو لوکاں دا رب بنا چھوڑے. اور رازق سارے زمانے دا او بھکھا سون نہیں دیندا. گل دی سمجھ آوے تھوڑا جا جگیا ہے کہ رازق سارے زمانے دا او بھکھا سون نہیں دیندا.
ਬੂਹੇ ਤੇ ਆਏ ਸਵਾਲੀ ਨੂੰ ਉਹ ਖਾਲੀ ਪਾਉਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਰਿਜ਼ਕ ਤੇ ਮੌਤ ਰਾਜ਼ ਐਸਾ ਹੈ ਉਹ ਜਾਤੀ ਪਾਉਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਰਿਜ਼ਕ ਤੇ ਮੌਤ ਰਾਜ਼ ਐਸਾ ਹੈ ਉਹ ਜਾਤੀ ਪਾਉਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਨੀਅਤ ਆਪਣੀ ਸਫਾ ਰੱਖੀਏ ਉਹ ਘਾਟਾ ਆਉਣ نہیں دینا۔ اے شعر میں شرائے کرام واسطے سپیشل گزارش کرسا، باقی اب آپ دی اپنی مرضی جناب دے شعور تک دستک ہوئے تھوڑی مرضی شرائے کرام دے میں قدم شعر رکھنا چاہنا کہ رازق تو بندہ ہے تے بندگی کر، تو بندہ ہے تے بندگی کر، رزق جانے خدا جانے۔ کوئی سر تو بندہ ہے تے بندگی کر، رزق جانے خدا جانے۔ پیدا مخلوق جائیں کیتی اندے بارے ہوا جانے، پیدا مخلوق جائیں کیتی اندے بارے ہوا جانے۔ تو رو کے مانگو ماں ورگا ہے، تو رو کے مانگو ماں ورگا ہے۔ یہ بھوک جانے تے ماں جانے، یہ جاگ سکو تو اگلی 70 کفران بھائی۔ تو رو کے مانگو ماں ورگا ہے، یہ بھوک جانے تے ماں جانے۔ تینوں بڑیاں سکھایا نہیں یہ شاہ جانے تے راہ جانے، تینوں بڑیاں سکھایا نہیں یہ شاہ جانے تے راہ جانے۔ شباز بھائی یہ رخ سارے قلم مومن سیائی پانی زمانے دا، یہ رخ سارے قلم مومن سیائی پانی زمانے دا۔ کیویں کوئی حسن لکھے حسین آقا دے نانے دا، اور خدا لکھیا ہے قرآن اندر، خدا لکھیا ہے قرآن اندر قصیدہ اس گھرانے دا۔ خدا لکھیا ہے قرآن اندر قصیدہ اس گھرانے دا، آیا تطہیر تے کوثر پہلا فکرہ ترانے دا۔ اور مکتر ذکھا کی بھئی کہ مثال کائنات بچ کوئی نہیں، او رب یکتا حق اللہ ہے۔ مثال کائنات بچ کوئی نہیں، او رب یکتا حق اللہ ہے۔ جنوں موسیٰ نہ تک سگیا حسن دا او تجلہ ہے، جنوں موسیٰ نہ تک سگیا حسن دا او تجلہ ہے۔ آج جڑے پیچھے ایتھے بندے 4-5 بیٹھے ہو نا، میں تہاڈی محبت ویکھی کہ شرا پڑھتے رہے، تہاڈی نظر شعر ہے کہ جنوں موسیٰ نہ تک سگیا حسن دا او تجلہ ہے۔ زمانے دے شعور اندر علی اج تائیں سمایا نہیں، او اقلاں وچ کیویں آوے، علی دا وی او اللہ ہے۔ اظہر بھائی بہت اعزاز ہے میرے واسطے سب تھوڑی دعا، وہ اقلاں وچ کیویں آوے، علی دا وی او اللہ ہے۔ اور وقت بھاویں جو ہو گیا اے میرا عقیدہ ہے مزمل بھائی کہ کوئی محمد تو سونا ہے تو میں نے بھی کھا، کوئی محمد تو سونا ہے تو میں نے بھی کھا۔ جس تے پڑھدا ہے خدا آپ صلی اللہ کر تو او دی ثنا ہووی راضی خدا، تینوں دے وی صلا تیرے اس عمل دا ہووی کوثر عطا۔ اور کیتی کر رہے دعا، کیتی کر رہے دعا صدقہ حسنین دا، میری اکھیں دا مالک مقدر جگہ جاواں میں کربلا، چما کھا کے شفا ویکھاں او سجدہ گاہ جائیں بچائی لا الہ، ویکھاں او سجدہ گاہ جائیں بچائی لا الہ۔ اور روزہ ویکھاں کربلا دی زواری ہوئے، مولا دی بارگاہ وچ کھڑوتا ہواں ذکر سونے دا ہوٹھاں تو جاری۔ چند شعر اور نبی کونین تاجدار مدینہ فخر موجودات انبیاء دے انبیاء نبی دی بارگاہ دے اندر۔ شباز بھائی لا الہ دی معطر فضاواں دے وچ قلم چاواں تے سونے دی نعت ہو ونجے، لا الہ دی معطر فضاواں دے وچ قلم چاواں تے سونے دی نعت ہو ونجے۔ سدرۃ المنتہا کعبہ قوسین دی گل حلاواں تے سونے دی نعت ہو ونجے۔ اور جیندی واللہ زلفاں دا صدقہ بنے موسماں دی رنگینی دے رنگ جا بجا، جیندی واللہ زلفاں دا صدقہ بنے موسماں دی رنگینی دے رنگ جا بجا۔ سونا ہسیا تے روشن جہان ہو گیا، بن گئے پھول تے تتلی دے سنگ جا بجا۔ اور شعر ویکھنا مزمل بھائی کہ روح ملی یہ زباناں نو جد بولیا، روح ملی یہ زباناں نو جد بولیا۔ جو یہ صاحب جی روح ملی زبان والی گل تھوڑے شہراں دے سمجھ وچ نہیں ہونی تے جہان تے منع کی کوئی نہیں کہ روح ملی یہ زمانے نو جد بولیا۔ لفظ مٹھے قرآن دے سپارے بنے،
ونڈی خیرات دندی چمک دی جداں چند تے سورج اے روشن ستارے بنے ونڈی خیرات دندی چمک دی جداں چند تے سورج اے روشن ستارے بنے پاک روحاں بناون دے کم آ گیا پتہ نہیں کس سماعت دی سپردگی ہے اسے نالی گل ہے کہ پاک روحاں بناون دے کم آ گیا جندا ایڈا مقدس پسینہ ہوئے پاک روحاں بناون دے کم آ گیا جندا ایڈا مقدس پسینہ ہوئے وقت اعزاز نبوت دی مندری دے وچ رب شفاعت دا جڑیا نگینہ ہوئے اور جندے پیراں دی تلیاں دا انج دا کرم پیر رکھے تو او جا مدینہ ہوئے پیر رکھے تو او جا مدینہ ہوئے اور جل کے پتھر بھی دینے خدا واسطے جنوں آوندا دعا دا کرینا ہوئے آپ ہوئے جڑا رحمت العالمین آل امت لئی نوح دا سفینہ ہوئے اور بھلا میں بے شعوری دی اوقات کی بھلا میں بے شعوری دی اوقات کی اظہر صاحب بھلا میں بے شعوری دی اوقات کی ورک تے لفظ لکھاں اون دی شان وچ ورک تے لفظ لکھاں اون دی شان وچ نعت جس مصطفیٰ دی لکھی خود خدا لوح محفوظ دے عرشی دیوان وچ لوح محفوظ دے عرشی دیوان وچ اور میں گناہگار کملا سیانا جیا کردہ ارزوئی سامل نمانا جیا کردہ ارزوئی سامل نمانا جیا نعت لکھن دی اس نیک کوشش دے وچ مر بھی جاما تو سونے دی نعت بہت مہربانی کہ مزاجوں میں دو چار شعر جناب دی نظر کہ جداں لکیاں ہی سامل ٹڑنی کوئی نہیں کیا موت تو ڈرنا ہویا جداں لکیاں ہی سامل ٹڑنی کوئی نہیں کیا موت تو ڈرنا ہویا بت کھرنا ہے وقت دے پانی وچ کچے گھڑے تے ترنا ہویا افران بھائی بت کھرنا ہے وقت دے پانی وچ کچے گھڑے تے ترنا ہویا شباز بھائی اودا بھریا گنیے جدہ توڑ چڑھے اودا بھریا گنیے جدہ توڑ چڑھے وارو واری بھرنا ہویا انج مریے مر کے جیندے بتیے مونا آر کی مرنا ہویا مہربانی نوازش چودھری عبدالرحمان جدل سے بہت مہربانی ایک قبول شدہ شعر ہے سرورت دی مور والا تو جناب دی نظر کہ نفع گھاٹے کل دے گندا ہوتے ہیں کیوں آج دا والوں دسیا نفع گھاٹے کل دے گندا ہوتے ہیں کیوں آج دا والوں دسیا اولاد دا کعبہ گھارے چنا کیوں آج دا والوں دسیا اولاد دا کعبہ گھارے چنا کیوں آج دا والوں دسیا سرو ننگی دھی نو چادر دے سرو ننگی دھی دے سرو ننگی دھی نو چادر دے کیوں کاج دا والوں دسیا کیوں کاج دا والوں دسیا جے پگ دی عزت سکھا نے سکیا کوئی چاج دا والوں دسیا بہت نوازش مختلف شعراء الحمدللہ بڑیاں خوبصورت اور کامیاب کوششاں نال ماں دی شان بڑی اعلیٰ انداز دے وچ لکھی میں مسکین اپنے شعور مطابق والد اور والدہ دی مشترکہ ایک دوڑ دے وچ کوشش اپنی شعوری کوشش اس وچ میں کس حد تک کامیاب ہو سکیا ہوں جناب پھراویں دی رائے آ جانی ہوں کہ لکھے جدن میں سیک دوپہراں دے وت نال دعا دی چھاں لکھساں اگلی ملاقات مقدر ہے کہ نہیں ماشاءاللہ خوبصورت لفظاں دے لکھا رہی ہوں یہ میرا مننا ہے جڑا بندہ آپ چنگا لفظ لکھ لیندا او چنگا لفظ سن بھی سکدا لکھے جدن میں سیک دوپہراں دے وت نال دعا دی چھاں لکھساں اولاد دے بخت سکندری نو ماں پیو دے قدم دی تھاں لکھساں تے رب رازق کے ساری دنیا دا مزمل صاحب رب رازق کے ساری دنیا دا جداں پالن ہار دا ناں لکھساں جندہ سر سڑے آئے انہوں پیو لکھساں جائے ہاتھ ساڑے انہوں ماں لکھساں جی نوازش میں امیل کر دوں چوری صاحب بہت مہربانی قاسم بھائی بہت مہربانی تھوڑی لفظ شناسی میں سلام دیش مہربانی مہربانی شباز بھائی بہت مہربانی کہ لکھے جدن میں سیک دوپہراں دے
وت نال دعا دی چھاں لکھساں وت نال دعا دی چھاں لکھساں اولاد دے بخت سکندری نو ماں پیو دے قدم دی تھاں لکھساں تے رب رازق کی ساری دنیا دا جداں پالن ہار دا نام لکھساں جندہ سر سڑیا ہے انہوں پیو لکھساں جائے ہاتھ ساڑے انہوں ماں لکھساں تے ایک دو ہور شیر چونکہ میں نکا میں نہ بندے نال مزمل بھائی کام راندا تسی دو بندے دے سانگ بجاؤن دے چکر میرا عزیز ڈرائیور نال ہو گیا تھا استاد جی اکال لڑے بہو نہیں ہے جے لتھے کٹھے پہاڑی والے تسی اتھے ہن ساری رات ایڈے تو تسی شہر نے جتنا تانوں نہ بائی دے کے تسی چار شہر سڑاؤ تو گھر جاگ سے ہن آ دو بندے نال میرے اکثر آ ویندے آ شہر سونے آ بھی اتھے اج یہ بھی میرا سانگا جڑا بکی بیٹھے تسی جانو تے شہر تے سر تہاڈی نظر بندے جو یہ صاحب بندے مک گئے جدن حیا مک گئے آپ مک سرداریاں گئیاں بندے مک گئے جدن حیا مک گئے آپ مک سرداریاں گئیاں لگے شوق اولڑے پوترے نو پگا شوق تو واریاں گئیاں اور کھو سکے تا شرم حیا دیاں کونجاں پرا مار اڈاریاں گئیاں غفران بھائی پرا مار اڈاریاں گئیاں رولے نسل دے رقبے انیاں دے ہاتھا پٹواریاں گئیاں بہت مہربانی انار گلشن صاحب بہت مہربانی محبت جی سر تواڈیاں محبتاں اور اے تواڈیاں محبتاں دا ہی آسرا جس نال ایک بالکل نواں شعر مزمل سر کہ جگ جنگل ورگا ہے جنگل دے ماحول تو ڈر جیا لگتا ہے جگ جنگل ورگا ہے جنگل دے ماحول تو ڈر جیا لگتا ہے بات بے اعتبار عید وفا دے ہر قول تو ڈر جیا لگتا ہے اور نالے سامل نکلی چہریاں تے چڑے خول تو ڈر جیا لگتا ہے انسان درندہ بندا ویندا ہے اسے ہول تو ڈر جیا لگتا ہے غفران بھائی سر ایک شعر تساں میرے سر میرے بہت محترم بہت ہی مقدم جعفر انجم جٹیانا صاحب انہوں نے ملاقات ہوئی تو حاضری پوا دینی پہ شعر انہوں نے تواڈے نام سنایا وہ انہوں دا پیار ہے اور ورنہ ساڈے لفظ کیتے تے جٹیانا صاحب دی میزان ترکڑی کیتے انہوں دا ایک پسندیدہ شعر ہے وہ سارا انہوں دی بات ہی وجہ تو ذہن چاہ گیا ساڈے پاسے بھائی ادوال والے بننے نو نا اکیلے دے جڑا وچکار بننا ہوندا انہوں ادوال والا بننا سدے ساڈی سرگودے دی ادھے بھی ادوال ہی ہونا وہ جتھے وگا تے وگا دو کلے کردے نو وچلے بننے نو ادوال والا بننا سدے تے سر ادوال دی سین دا رخ کھاسے وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے ادوال دی سین دا رخ کھاسے وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے اج میں سامل سر مزدوراں دے باری پنڈ دی چھاں تے ہٹ گئے تو جویں مرزے غلط وسا کر کے اظہر بھائی جویں مرزے غلط وسا کر کے ہائے چنڈ دی چھاں تے ہٹ گئے نسو پرت کے تکیا کہیں کمڑے او دی کنڈ دی چھاں تے بہت نوازش کیڈے بھرم آئے کچیاں ویڑیاں دے جو یہ صاحب کیڈے بھرم آئے کچیاں ویڑیاں دے جداں چرکھے پونیاں رہیاں جداں چرکھے پونیاں رہیاں رہ قائم رواج پرانیاں دے سکاں دل وچ دونیاں رہیاں تے رہی چھک سک ٹبر تے سانج دیاں میری مڈاں تائیں جھونیاں رہیاں پانی کدن خراب آئے گھڑیاں تے جداں مٹی دیاں چھوڑیاں رہیاں جی مہربانی نوازش خاکی سکتے بہت سر بہت مہربانی تواڈیاں محبتاں نوں سلام کہ میں مرزے دا نام ہی نہ لیندا بڑی ڈاڈی قوم دا بندہ اتر ربی وچ گل آ گئی تے اکھی گئی تے پیر اگاں کرو تے اچارے سترہ میں تواڈے پیراں تے رکھاں تسا ویکھنا کوئی دریا ہوئی جو یہ صاحب اچار سترہ دل وچ لے جگہ ہے تسا ویکھنا کوئی دریا ہوئی
میری ویکھ اڈیک دی اکھ نو تساں ویکھنا کوئی دریا ہووی تساں ویکھنا کوئی دریا ہووی اور میری ویکھ اڈیک دی اکھ نو جویں ہاڑ جیل دے قیدی سکدن گلی سرد ہوا دے پکھ نو جویں ہاڑ جیل دے قیدی سکدن گلی سرد ہوا دے پکھ نو میرا خیال ہے سارو رینا رکھ دے بارے گل پہ کردا ہے میں اکثر استحال راندا پر رکھ بندیاں دی سمجھ وچ نہیں آندا پر رکھ کیڑی شے سارو رکھ میرا خیال ہے شعر سنا کہ جویں آخری ساں تے روح لوڑے جویں آخری ساں تے روح لوڑے کسے پیر فقیر دی رکھ نو کسے پیر فقیر دی رکھ نو وہ چوکھا ہجر دے سیک نو جٹ لگنا سکے سجن سڑے دے ککھ نو چوکھا ہجر دے سیک نو جٹ لگنا سکے سجن سڑے دے ککھ نو جڑے بزرگ بیٹھے ہو عامر صاحب بابے راہ سائیں اور ساڑیاں کروڑ مجالاں لیکن انہاں دے سٹائل جو سٹائل ذہن جو ہے بزرگاں دے وچ تے فقیر دی طرف 417 اور جناب دی نظر کہ میری اکھ دی پیاس شدید دے کان ہے تیری دید برابر زمزم میری اکھ دی پیاس شدید دے کان ہے شباز بھائی تیری دید برابر زمزم ہن چاہ لیں بار بچھوڑیاں دے رہ نہیں کمزور اچ دم خم اور خیرات دیدار دی منگدا ہے سامل مجبور دا دم دم او پچھے میت تے آن کے کرسیں اکھ سکدی سین گئی پورنم بلوچا پچھے میت تے آن کے کرسیں اور ایک اور سبق ہے بزرگاں دے سامنے جناب دی دعا دی تے مور ہو گئی تے اسی مڑے بلا جھجک کاں آپو رنگیاں سونے دے وتساں آوے پتل مقابل سونے دے اودی قدر پہچان چو گھٹ دی آوے پتل مقابل سونے دے اودی قدر پہچان چو گھٹ دی نہیں لگدے تیر نشانیاں تے چھک جدن کمان چو گھٹ دی تے ایک سنے ہے جو یہ صاحب جو کسی دے ذہن چ رہ جائے جویں چیل بیار دی لکڑ دی قیمت اوتے آدھے چ کان چو گھٹ دی چڑیوڑ تکان دی سمجھ آئے جویں چیل بیار دی لکڑ دی قیمت اوتے آدھے چ کان چو گھٹ دی انجے بھیڑی نسل میدان چا کے یا پیٹ یا تان چو گھٹ دی مہربانی شباز بھائی میں نوکر نبید بھائی میں نوکر تھوڑی واہ ساڑھے واسطے اعزاز اللہ تنوں سلامت رکھے آوے پتل مقابل سونے دے اودی قدر پہچان چو گھٹ دی اجانا بیچتے مڑو پتڑے دی بھی لا کے گلے جٹ ٹپا لیں لیکن جدن سمجھدار ہے کہ پتل کریو تو بوجھ لیں دے گئے آوے پتل مقابل سونے دے اودی قدر پہچان چو گھٹ دی نہیں لگدے تیر نشانیاں تے چھک جدن کمان چو گھٹ دی اج میں چیل بیار دی لکڑ دی قیمت اودے آدھے چ کان چو گھٹ دی انجے بھیڑی نسل میدان چاہ کے یا پیٹ یا تان چو گھٹ دی تے جڑے نکے بیٹھے ہو سوادڑ جنہاں نسی شہر صدر نے سوادڑ انہاں واسطے بھائی جداں وکنا ہے مڑ باہ دا کی پوچھنا ہے اودی مرضی ہے جڑے باہ وچ جداں وکنا ہے انوار بھائی مڑ باہ دا کی پوچھنا ہے اودی مرضی ہے جڑے باہ وچ دیوے ثابت سونپ وپاریاں نو باویں کر کے او باہ وچ او مالک ہے ساڈی زندگی دا باویں بت ویچے باویں ساہ ویچے ساڈی جرت سامل سی کریے اسا وک وینا جڑی جا وچ بہت مہربانی نوازش ایک گستاخی میں غزل علی میں کردا حالانکہ جتنے غفران بھائی سار جو یہ صاحب جڑیاں گلاں دسی انہوں ساڈا آکھن تو بھی ڈر پہ لگدا بھلیاں جدن سلکھڑیاں اکھیں بھلیاں
जदन सुलखणियां अखी पै गईयां गाने रखणियां अखी भुलियां जदन सुलखणियां अखी पै गईयां गाने रखणियां अखी। गफरान भाई और जो ये साहब तुझे तवज्जो करो। पै गईयां गाने रखणियां अखी अथरू नाल दलीज ते लिखिया है, अथरू नाल दलीज ते लिखिया है लै चलिया घर सखणियां अखी। अथरू नाल दलीज ते लिखिया है लै चलिया घर सखणियां अखी। ते जे दिल नाल शेर सुनो तो मैं दिल नाल जनाब दे सामने पेश करा। ब फुल्लां थल्ले फुल की रखने, फुल्लां थल्ले फुल की रखने पैरां हेठ मैं रखणियां अखी। फुल्लां थल्ले फुल की रखने। मेहरबानी शबाज भाई तुसी ना खो के गल कटा ले जे तुहाडे विच लिखा। फुल्लां थल्ले फुल की रखने पैरां हेठ मैं रखणियां अखी। मुजम्मिल भाई जिन्ना तकदे हैं सुध बुध खो लई, जिन्ना तकदे हैं सुध बुध खो लई मैं भी अजो तकणियां अखी। मैं भी अजो तकणियां अखी। अजर भाई सोचना अज ते रज के तकना। गफरान साहब सोचना अज ते रज के तकना है उस लगना ते जगणियां अखी। सोचना मेहरबानी सोचना अज ते रज के तकना है उस लगना झकणियां अखी। दिल ता सामल रोज तरुटना, दिल ता सामल रोज तरुटना। अजर भाई दिल ता सामल रोज तरुटना जे ताई उस नहीं लगणियां अखी। मेहरबानी सलामत रहो जी। मैं नौकर शबाज भाई मेहरबानी। फुल्लां थल्ले फुल की रखनी पैरां हेठ मैं रखणियां अखी। फिकरां अख चो नींदर साड़ी सुख दी फजर अखीर न लद्दी। फिकरां अख चो नींदर साड़ी सुख दी फजर अखीर न लद्दी। सफर थकेड़ियां खज्जल कीता ख्वाबां दी ताबीर न लद्दी। सफर थकेड़ियां खज्जल कीता ख्वाबां दी ताबीर न लद्दी। बाकी चाह तां दिल च मर गए आटा ही पूरा होया ना। बाकी चाह तां दिल च मर गए आटा ही पूरा होया ना। पखड़ काने बाले जोड़े छत दे कान शतीर न लद्दी। पखड़ बाले काने जोड़े छत दे कान शतीर न लद्दी। और बीवी दी फरमाइश ते वीरा टीवी टच मोबाइल ले आया। बीवी दी फरमाइश ते वीरा टीवी टच मोबाइल ले आया। भैन दे सिर नूं कज्जण जोगी चुनरी तैनूं वीर न लद्दी। भैन दे सिर नूं कज्जण जोगी चुनरी तैनूं वीर न लद्दी। मजदूरी दियां धुप्पां छावां तन तो मास उतार लिया। मजदूरी दियां धुप्पां छावां तन तो मास उतार लिया। वर्दियां बचियां कान सिवाइयां तन कज्जण नूं लीर न लद्दी। वर्दियां बचियां कान सिवाइयां। जमल साहब थोड़े बंदियां वास्ते शेर मैं बाखुदा किसी दी भी सामे दी समात दी तोहीन मेरा मकसद नहीं। कुदरती ही मुश्किल शेर ते मेरा ख्याल है मखसूस समात का शेर है। तो ये साहब जनाब ने मैं तवज्जो की दावत नाल गुजारिश करना चाहना कि तू मझियां दे वग चराए साडे सिर तगारी रही। तू मझियां दे वग चराए साडे सिर तगारी रही। साथों धी दा दाज न बनया राजड़ा तैनूं हीर न लद्दी। साथों धी दा दाज न बनया
رانجنا تینوں ہیر نہ لدی تیرا نہیں بھی جو یا دل دے بات ایک باری سنو بھائی تو مجھیاں دے وگ چرائے ساڈے سر تگاری رہی تو مجھیاں دے وگ چرائے ساڈے سر تگاری رہی ساتھوں دی دا داج نہ بنیا رانجنا تینوں ہیر نہ لدی تے آخری دو شیر تے ایک گل میں شرا واسطے اکثر میں کردا جتھے مطلب اللہ الحمدللہ جتھے بھی بانی مشاعرہ مزمل یا سردار ہو من میری واری اس ٹائم تے ہوندی اور اس ٹائم تے اگے شاعری ہوندی عمر کوڑ میں لگدی جو میں شاعراں وہ آخر تے دو چار شیرو دو دوڑے میرے بھرا جن میں بڑیاں ترلے نال بس بھائی نال رلا کے آندا ہے اور اسے بیٹھا لیکن ملک محمد نواز ٹھیکیدار صاحب انہاں دی نظر انار گلشن چدر صاحب عبد الرحمان صاحب کہ دلہ گل تے انصاف دو حرفی دسنا جے پچھے سر تے رکھنیاں بائیں نی نیک سلائیں نی اجن اتھائیں دلہ گل تے انصاف دو حرفی دسنا دلہ گل تے انصاف دو حرفی دسنا جے پچھے سر تے رکھنیاں بائیں نی نیک سلائیں نی اجن اتھائیں نی پتے بعد وچ لگدن ٹر گیاں دے وگے ویندے سر تے سائیں نی سخت سزائیں نی اجن اتھائیں تے جداں چڑھدن تاپ بچھوڑیاں دے نہ کردیاں اثر دعائیں نی قبراں تائیں نی اجن اتھائیں نی ٹر گیاں دے رات ٹنگیاں رانا سامل نے رات نگائیں نی مرنیاں ڈائیں نی اجن اتھائیں مہربانی جی اس ویلے تھوڑی اینی داد پہ جی کسی اعزاز اور تھوڑی کرم نوازی تو گھٹ نے کہ میرے دل وچ نکھڑ کے ران دیاں جداں آن دلیلاں بڑیاں سکھ دیاں گھڑیاں اُدھن تو کھڑیاں میرے دل وچ نکھڑ کے ران دیاں جداں آن دلیلاں بڑیاں سکھ دیاں گھڑیاں اُدھن تو کھڑیاں اکھی سامل ہول تو انج وسیاں جویں سامن ماں دیاں جڑیاں کر کر اڑیاں سولی چڑیاں اور نہیں ستیاں قسم چوا سکنا ہے وہ تیرے نال جدو کیاں لڑیاں اے سر سڑیاں اوکھیاں بڑیاں جھٹ کان تلا جو یہ صاحب کوشش کرے جھٹ کان تلا میرے ساہ پہ بڑھدے مجبور دے ہاں تو پڑیاں اے ہاتھ کڑیاں کس کے جڑیاں مہربانی نواز محبت صاحب تھوڑی محبت باسط بھائی میرے دل تے چھریاں ہجر دیاں تو سجان کے ڈھول چلائیاں چب دیاں ہائیاں وانگ کسائیاں دربن سر میرے دل تے چھریاں ہجر دیاں تو سجان کے ڈھول چلائیاں وانگ کسائیاں چب دیاں ہائیاں سنگ نہ رہے ادھر ضرور سوچے سے ساڑھے بارے سر دیا سائیاں بے پروائیاں کرنیاں نائیں اور چنگا مول گتے تیرے نا دیاں بدیاں میں دم دے نال ہڈائیاں سر تے چائیاں توڑ نبھائیاں جج کول زنجیراں عدل دیاں انصاف دے کان ہلائیاں سانول پھائیاں گالج پائیاں اے ایک میرا دکھ ہے زمل شہر تے آخری دکھ ہے وقت مقدر نال ملاقات ہوئی انشاءاللہ حاضری تواڈے سرداراں کوشش کرساں اس تو بہتر طریقے دے نال شرائے کرام مخصوص شرائے کرام واسطے جو یہ صاحب کہ جیڑی دھرتی ماں نے جمے بلے وارس ورگے پتر جیڑی دھرتی ماں نے جمے بلے وارس ورگے پتر ہن کیوں بنجر ہو گئی ہے غفران صاحب ہن کیوں بنجر ہو گئی ہے شاہ حسین فرید تے باہو کیڑے پاسے ٹر گئے شاہ حسین فرید تے باہو کیڑے پاسے ٹر گئے نے اور محمد بخشا تیریاں بہراں کتھوں لب لے آواں میں محمد بخشا تیریاں بہراں کتھوں لب لے آواں میں بے ادبی دی آب ہوا تو اکھر بڑھوتری کر دے نے بے ادبی دی آب ہوا تو اکھر بڑھوتری کر دے نہیں کیوں جے مدتاں گزر گئیاں نے
سچے سچے لفظاں دا وی کات بڑا ہے سالاں تو سچے سچے لفظاں دا کات بڑا ہے سالاں تو دھرتی ماں دی تہ دی سختی کوئی بھی بلا اگڑ نہیں دیندی دھرتی ماں دی تہ دی سختی کوئی بھی بلا اگڑ نہیں دیندی اور شباز بھائی جیڑے بدل وس کے انہوں نرمی تے زرخیزی دیندے او تاں ہیٹھ زمین دے سینگ ہے جیڑے بدل وس کے انہوں نرمی تے زرخیزی دیندے او تے ہیٹھ زمین دے سینگ ہے اور شرائع کرام جے میرا ساتھ دیو تے میرا دل نہیں کرتا ہے باؤ قلم دا حال چلا کے یہ دی تہ نو پولا کریے آؤ قلم دا حل چلا کے شباز بھائی یہ دیتا ہے نو بولا کریے سچے سچے اکھراں دا وت ادب اگائیے سچے سچے لفظاں دا وت ادب اگائیے کیوں کہ دھرتی ماں تو وت ایک واری بلے ورگے پتر منگیے دھرتی ماں تو وت ایک واری بلے ورگے پتر منگیے میرے دل چاس بڑی ہے دھرتی ماں نے کوکھ اپنی وچ بلے ہور لکائے ہونے نے میرے دل چاس بڑی ہے دھرتی ماں نے کوکھ اپنی وچ بلے ہور لکائے ہونے نے پر سوچو دھرتی ماں ہے غفران بھائی 70 آخری عرض کر رہے ہیں اگلی ملاقات مقدر نالے دھرتی ماں ہے اے ہر ماں دی فطرت ہوندی اے ہر ماں دی فطرت ہوندی اے ہر ماں دی فطرت ہوندی ماں کوئی اپنا ادبی پتر بے ادباں میں جان نہیں دیندی کوئی کتی گل کو بولیا لفظ کسے دوست باپ نو لزاری دا بحث بنے ہوئے تو میں دست بدستہ معذرت کھا زندگی باقی تو انشاءاللہ تعالی زندگی نال ملاقاتاں باقی بہت